الحمدللہ احد والصلاة والسلام علی محمد وعلی آلہ واصحابہ اما بعد سبحان اللہ فاعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم کنتم خیر امت اخرجت للناس صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھئے گا صلاۃ والسلام علیک یا رسول اللہ بولے نہیں سارے بندے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ میلاد والے مصطفیٰ دی بارگاہ چ ہدیہ میلاد بصورت درود و سلام پیش کیجئے پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا خیر خلق اللہ سنن دارقطنی دے اندر اے فرمان مصطفیٰ موجود ہے جڑا ابتدائی خطاب وچ پڑھ کے سناون لگا کلیدیاں چ ٹھنڈ پاون لگا عقیدہ و ایمان مضبوط بناون لگا انگلیاں پھڑ کے میلاد والے مصطفیٰ دی نگری مدینہ طیبہ دے حسین تے پرنور بازاراں تے گلیاں دی سیر کراون لگا اونچی آواز سے سبحان اللہ ان ابی مسعود رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من صلی صلاة لم يصلی علی فیہا وعلی اہل بیتی لم تقبل منہ او کما قال آمنہ دلال نبی با کمال رسول بے مثال معشوق اویس دلبر و محبوب بلال صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا لوگو جڑا شخص نماز ادا کرے وضو چنگا کرے نیت چنگی کرے تکبیر تحریمہ بہترین انداز ادا کرے ثنا چنگی پڑھے سورۃ الفاتحہ اچھے طریقے کرینے سلیقے نل پڑھے آیات قرآنی دی تلاوت بہترین طریقے نل کرے رکوع چنگا کرے سجدہ چنگا کرے قومہ چنگا تشہد چنگے جلسہ چنگا قادہ چنگا ساری نماز چنگی پڑھے بس اپنی چنگی نماز ایک میں چنگے محمد تے میرے چنگے گھر والیاں تے درود نہ بھیجے اس بڑے تہجد گزار دی نماز قبول نہیں ہونی کیونکہ نمازاں تے بس اونا سبز بخت تے خوش قسمت نمازیاں دیاں ہی قبول ہوندیاں نے جنہ دیاں نمازاں وچ محمد و اہل بیت محمد دا درود شامل ہوندہ ہے خانے والیو میں سائن آف انٹیروگیشن لگا کے پوچھنا چاہنا جے مصطفیٰ تے سرکار دے گھر والیاں تو بغیر وہ ساڑیاں نمازاں مکمل نہیں ہوندیاں جشن میلاد کی میں مکمل ہوئے گا الصلاۃ والسلام گونج پہ جائے الصلاۃ والسلام علیک یا اور جڑے پرلے ملے چ بندے بیٹھے ہو تسی بھی بولنا ہے میلاد والے مصطفیٰ صرف میرے نبی نہیں تواڈے بھی رسول نے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ پرلے علاقے والیو سارا جگ رب نے بنایا تیرے واسطے سارا جگ بنایا تیرے واسطے سارا جگ رب نے بنایا زمین و زمان تمہارے لیے مکین و مکان کل سکل عمارت کل حکومت کل تلاجت کل خدا کے یہاں تمہارے لیے تمہاری چمک تمہاری دمک تمہاری جھلک تمہاری مہک زمین و فلک سے ماکو سبک میں سکہ نشان تمہارے لیے یہ شمس و قمر یہ شام و سحر یہ برگ و شجر یہ باغ و ثمر یہ تیغ و سپر یہ تاج و قمر یہ حکم رب
جہاں تمہارے لیے عطائے عرب جلائے کرب فیوز عجب بغیر طلب یہ رحمت رب ہے کس کے سبب رب جہاں تمہارے لیے نہ جن و بشر کے آٹھوں باہر ملائکت ہے کہ مستقبر نہ جبا اسر کہ قلب و جگر ہے سجدہ گناہ تمہارے لیے نہ روح امین نہ عرش بری نہ لوح مبین کوئی بھی کہیں خبر ہی نہیں جو رمزیں کھلی ازل کی نہا تمہارے لیے جنا میں چمن چمن میں سمن سمن میں فمن فمن میں دلہن سزائے مہن پہ ایسے منن یہ امن و امان تمہارے لیے خلیل و نجی مسیح و صفی صحیح سے کہیں بھی بنی کہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے اشارے سے چاند چیر دیا چھپے ہوئے خل کو پھیر لیا گئے ہوئے دن کو اثر کیا یہ تاب و تمام تمہارے لیے صبح وہ چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ انہوں پھلے لبا کے تلے سنا میں کھلے رضا کی زبان تسی نہیں بولے یار تسی نہیں بولے قبلہ تو آڈے کلو داد چاہی دیئے سارا جگ رب نے بنایا تیرے واسطے سارا جگ رب نے بنایا سارا جگ رب نے بنایا تیرے واسطے ایک شے نو سجایا تیرے واسطے ایک شے نو سجایا تیرے واسطے بولیے گا ایک شے نو سجایا جنہیں بندے بیٹھے ہو خانے والی زمین تے لرزہ آ جائے جے تسی سارے بول پو قسم پن کے سارا جگ رب نے بنایا آگ چوں بچایا سونے رب نے خلیل نو آگ چوں بچایا سونے رب نے خلیل نو بیڑا نوح والا بھی ترایا تیرے واسطے بیڑا نوح والا بھی ترایا تیرے واسطے سارا جگ رب نے بنایا صدر بازی مکرمی و محترمی عزت معاب محترم المقام پیر طریقت رہبر راہ شریعت صاحب زادہ والا شان شہزادہ رسول جگر گوشہ فتول فرزند حیدر کرار حضرت علامہ مولانا صاحب زادہ پیر سید فیض عباس شاہ صاحب بخاری سلمہ الباری دیگر سادات کرام مفتیان کرام علماء و مشایخ اہل سنت ملی مذہبی سماجی سیاسی شخصیات اہل علاقہ معززین سامعین حاضرین ناظرین اج دا ایک خوبصورت پروگرام آمینہ دلال دی بارگاہ ہدیہ محبت پیش کرنے واسطے ترتیب دیتا گیا ہے میرے کل وقت تھوڑا تے گلاں بوتیاں میں اس دعا نل اپنی تقریر دا آغاز کرنا چاہواں گا مالکہ جنہ لوکاں نے اپنے رزق حلال وچوں تیرے محبوب دے جشن واسطے حصہ کڑے آئے نا اور بغیر حساب کرن تو کڑے آئے مولا انہاں نال ایتھے بھی حساب نہ کری تے اوتھے بھی حساب نہ کری آمین قبلہ مطمئن بیٹھے ہو تسی سارے بڑی دعا تقریر میری شروع ہے ساڑھے آقا دے میلاد تو بعد قیامت تک کوئی دوجہ نبی نہیں آ سکتا پھر سوچو میں کی کیا ہے ساڑھے آقا دے میلاد تو بعد قیامت تک میدان حشر سجائے جان تک کوئی دوجہ نبی آ سکتا کوئی دوجہ نبی آ سکتا سارے آن دی آواز آوے سرکاران دے میلاد تو بعد کوئی دوسرا نبی آ سکتا کوئی ساڑھے آقا دی میلادت تو بعد قیامت تک میدان حشر دے سجن تک کوئی دوسرا نبی آ سکتا
قرآن پاک وچوں جڑی میں آیت پاک پڑھی ہے ترجمہ سماعت کرنا انشاءاللہ سینہ مدینہ بنا کے جاواں گا. اللہ نے توفیق دیتی او دے فضل دے نال او دے پیارے حبیب دے فضل و احسان دے نال وقت تے پہنچیاں انشاءاللہ. وقت تے جدوں مینوں شاہ صاحب نے اشارہ کرنے میں تقریر ختم کرنی ہے. اج تانوں پتہ لگے گا کہ کوزے وچ دریا بند کرنا کی ہوندا ہے. اللہ دا کلام چوتھا پارہ سورۃ آل عمران آیا نمبر 110 یعنی 110 دا ابتدائی کچھ حصہ اللہ اپنے حبیب دے غلاماں نو مخاطب کر کے ارشاد فرما رہے ہیں مصطفیٰ دیاں واللیل والیاں کالیاں کالیاں زلفاں دے حامیم کنڈلاں دیو اسیرو ربا حکم ہوئے. اللہ فرماتا کنتم خیر امت اخرجت للناس بابا آدم علیہ السلام تو لگ کے تا قیام قیامت جتنیاں بھی امم ظہور پذیر ہوئیاں نے مصطفیٰ دیو در دیو گداگرو انہاں امتاں وچ تہاڈی مثال بھی نہیں تے تہاڈا جواب بھی نہیں. مولا ساڑی مثال بھی نہیں تے ساڑا جواب بھی نہیں. سانو خیر الامم بنایا کیوں؟ دیگاں بڑیاں لا کے پکا کے ونڈنے یتاں یتیمہ دے سرہ تے ہاتھ رکھنے یتاں بیوہ خواتین دے سرد چلے ٹھنڈے چلے جلا دینے یتاں مولا اسی غریباں دا پک کرنے یتاں تہجد بڑی سونی پڑھنے یتاں پنج ویلے دی نماز سادات دے پچھے کھلو کے بعد جماعت پڑھنے یتاں مولا تسبیحاں بڑیاں بہترین کرنے یتاں ساری ساری رات رب رب کر دیاں گزار دینے اتاں سجدے بڑے طویل طویل کرنے اتاں مولا ماں دے پیر کٹنے اتاں پاک تا لک دبا کے سونے اتاں. رب فرماندے چپ کر یہ جتنیاں گلنا تو گنائیاں نے نا یہ ساریاں حضرت آدم تو لگ کے عیسیٰ روح اللہ پاک نبیاں دیاں امتاں دے ولی اس سارے کم کر دے رہے نے. ربا پھر سانو سمجھا کے صحیح سانو بے مثال بھی کہنے سانو لا جواب بھی کہنے سانو خیر الامم کہنے. پھر وجہ کیے اللہ فرماندہ ہے چپ کر ایکو وجہ ہے تو بے مثال نبی دا کلمہ پڑھنا ہے تے بے مثال امتی بن گیا ہے. لا جواب آمینہ دے لال دے نوکران دے گھر جمع ہیں تے لا جواب امتی قرار پایا ہے. حضرات گرامی توجہ دے پیار نال حدیث مصطفیٰ اسی آیت دی تفسیر وچ سننا. ہن عالم دین سوچتے رہے ہون گے کہندے کہ ساڈے آقا دی ولادت تو بعد قیامت تک کوئی دوجا نبی نہیں آنا تے ہن کنتم خیر امت اخرجت للناس پڑھ کے سرکار دے نوکراں دی شان و عظمت بیان پیا کردا ہے. میں دسنا کیوں میں اے آیت پڑھی ہے. اٹھائیے سنن ابن ماجہ شریف کتاب الزہد ام بہز ابن حکیم رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم نکمل یوم القیامت 70 امتا نحن آخرها وخیرها او کما قال علیہ السلام. دلال فرماندے نے لوگوں قیامت دے دن نکملو 70 امتن 17 امتن دی اسی تکمیل کرانگے اسی مکمل کرانگے. توجہ کریو ذرا حضور فرماندے نے نحنو آخرها وخیرها وہ اسی انہ 17 امتن وچوں اخیر والے بھی ہومانگے تے خیر والے بھی ہومانگے اخیر والے بھی ہومانگے تے خیر والے بھی ہومانگے اخیر والے بھی ہومانگے تے خیر والے بھی ہومانگے اخیر والے بھی ہومانگے تے خیر والے بھی ہومانگے. اوہ قادیان دے خندے دیاں تعریفہ کرن والے اوہ اپنی پہچان دسو تسی کون ہو. اخیر والے تے اسی مصطفیٰ دے امتیاں وہ جے امت اخیر والی ہے تے نبی اخیر والا نہیں. میرے پترو جشن میلاد دا سونا اہتمام کرن والے ہو ڈاکٹرز بیٹھے ہو انجینئرز بیٹھے ہو گلہ پڑیاں لکھیاں کرانگا ہو نیلیاں دیلیاں والی تقریر نہیں ہوئے گی. میرے دوستو حضور فرماندے نے نکملو جمع متکلم دا سیگا استعمال کی دا. حالانکہ حضور کہہ سکتے سن میری امت قیامت دے دن 70 امتان دی تکمیل کرنگے لیکن شاہ جی قبلہ نبی پاک نے جمع متکلم دا سیگا استعمال کی دا.
انہاں نو تے سمجھ لگ گئی ہن تانوں کون سمجھاوے اے جمع دا سیگا متکلم دا سیگا استعمال کرن دی وجہ کی ہے او گویا میرے نبی نے جمع متکلم دا سیگا استعمال کر کے نکملو کہہ کے گناہگار امتیاں نو سینے دے نال لا لیا ہے میرے نبی بھی اپنی امت دے صف دے اندر امام بن کے کھلو گئے نے صدقے جاواں کون ہے او سردار جڑا اپنے کمی نو اپنی چیئر تے سامنے اپنی ٹیبل تے بٹھا کے کھانا کھلائے کون ہے ڈاکٹر جڑا اپنے کمپاؤڈر نال اوہی سلوک کرے جڑا اپنا بہنا پراواں نال کر دے کون ہے انجینئر جڑا روڑی پان والیاں نال اوہی سلوک کرے جو اپنے ہان دیاں نال کر دے اللہ دی قسم میلاد والے مصطفیٰ دا ظرف تے ویکھ ذرا اپنے کمیاں نو اپنے نوکراں نو اپنے سینے دے نال لا لیا گویا حضور پیغام دے رہے نے امتی انشاءاللہ تہاڈی خیر ہوے جتھے بھی رہو گے محمد دے دل تے سینے وچ رہو گے اسی واسطے تے کہنے بھلنا دا جو رشتہ مہکار دے نال بھلنا دا جو رشتہ مہکار دے نال بولیے بھلنا دا جو رشتہ مہکا مہکا بھلنا دا جو رشتہ مہکار دے نال بھلنا دا جو رشتہ مہکار دے نال ایویں نہیں اتنے لوگ اکٹھے ہوئے دسن آئے نے ساڈا اوہ رشتہ سرکار دے نال رب دی سو ساڈا اوہ رشتہ سرکار دے نال ساڈا اوہ رشتہ سرکار دے نال ساڈا اوہ رشتہ سرکار دے نال بولنا پائے گا اوہ رشتہ بہت شکریہ قبلہ میری حیثیت تو بد کے من انداد دیتی جا رہی ہے سرکار کائنات دی جو امت آخری ہے سرکار بے صدے تھے بان النبیاں دے قافلے وچ بھی آخری نبی قرار پائے نے میں گل کولو نہیں کردہ اٹھاؤ ابن ماجہ شریف میرے نبی دا فرمان خوشبودار ان ابی حریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم انا آخر الانبیاء وانتم آخر الانبیاء قال فرمایا صحابہ آقا حکم ہوئے فرمایا تو اڈے تو بعد امت کوئی نہیں آنی میں محمد تو بعد نبی کوئی نہیں آنا صدقے جاواں سرکار تو بعد کوئی نبی نہیں آ سکتا سرکار تو بعد کوئی نبی نہیں آ سکتا سرکار تو بعد کوئی نبی نہیں آ سکتا سرکار نے بڑی خوبصورت تے بڑی پیاری مثال دی تھی صحیح بخاری شریف کتاب المناقب اٹھاؤ سرکار دا فرمان پڑھن لگا ان ابی حریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم ان مثلی ومثل الانبیاء علیہم السلام من قبلی کمثل رجل بنا بیتا فاحسنہ واجملہ الا موضع لبنۃ من زاویۃ فجعل الناس یطوفون به ويعجبون له ويقولون هل وضعت هذه اللبنة فقال فانا اللبنة وانا خاتم النبیین او کما قال علیہ الصلاۃ والسلام ایس گل تے تسی بولو یا نہ بولو اوے ٹھٹھا صادق آباد دیاں گلیاں تے بازار بھی بولن گے مسجداں دے مینار بھی بولن گے تواڈیاں کوٹھیاں تے بنگلیاں تے ہسپتالاں دے سکولاں دے در و دیوار بھی بولن گے مصطفیٰ کریم فرماندے نے میری تے میرے تو پہلے 1,24,000 نبیاں دی جنہ دی بعثت ہوئی ہے انہاں دی مثال اس طرح ہے کہ مثل رجل بنا بیتا اور جس طرح کسی بندے نے بڑا خوبصورت مکان بنایا فاحسنہ انہوں حسین کیتا فاجملہ انہوں جمال بخشی او دی زیبائش دی آرائش وچ کوئی دقیقہ فرو گزاشت اٹھا نہ رکھے کوئی کسر نہ چھوڑی جدو بن کے تیار ہو گیا لوگ ویکھن آئے ویکھیا لنٹر بڑا آلہ بنیادہ بڑیاں آلہ پتھر بڑے آلہ ماربل بڑے آلہ اٹھا بڑیاں آلہ سیمٹ بڑا آلہ بجری بڑی آلہ سریہ بڑا آلہ باغیچے آلہ پردے آلہ دروازے آلہ ڈرائنگ رومز آلہ وہ ہر چیز کرینے تے سلیقے نل طریقے نل سجی ہوئی لیکن ایک نکر تے ایک اٹھ دی جگہ خالی
وَيَقُولُونَ انہوں نے اظہار تعجب کر دیا ہویا آکھیا اللہ وُدِعَتْ هَذِهِ اللَّبِينَ اور باقی تے ساریاں گلہ ٹھیک نے نکڑ وچ ایک ایک دی جگہ جائے یک خشت the place of only one brick ایک ایک دی جگہ خیر خالی کیوں چھڑ دیتی ہو تیرا پورا مکان سونا پر اس ایک خشت دے نہ لگن دی وجہ تو تیرا مکان ادھورا قرار پایا ہے سرکار فرماندے نے اور لوگوں انہیں سمجھو فَأَنَا اللَّبِينَ وہ آخری ایک میمہ انا خاتم النبیین ختم نبوت دا تاجدار بن کے میں آیا جو حجے بھی نہیں سمجھے تھے خانے والی ہوئی نہیں سمجھو سرکار فرمانا چاندے نے بغیر تشبیہ تو بغیر کسی مثال تو without any example اللہ پاک نے ایک قصر نبوت بنایا شاندار نبوت والی عمارت بنائی جدے وچ حضرت آدم دی نبوت دیت بھی لگ گئی حضرت شیس دی نبوت دیت بھی لگ گئی حضرت ادریس دی نبوت دیت بھی لگ گئی حضرت ہود دی نبوت دیت بھی لگ گئی حضرت نوح کشتی والے پیمبر دی نبوت دیت بھی لگ گئی بابا ابراہیم علیہ السلام دی نبوت دیت بھی لگ گئی شہزادہ اسماعیل دی نبوت دیت بھی لگ گئی شہزادہ اسحاق دی نبوت دیت بھی لگ گئی حضرت داؤد دی نبوت دیت بھی لگ گئی حضرت سلیمان دی نبوت دیت بھی لگ گئی حضرت یعقوب دی نبوت دیت بھی لگ گئی حضرت یوسف دی نبوت دیت بھی لگ گئی حضرت ہارون دی نبوت دیت بھی لگ گئی حضرت ایوب دی نبوت دیت بھی لگ گئی حضرت یونس صاحب حوت نبی دی نبوت دیت بھی لگ گئی موسیٰ کلیم اللہ دی نبوت دیت بھی لگ گئی یحییٰ زکریا دی نبوت دیت بھی لگ گئی عیسیٰ ابن مریم دی نبوت دیت بھی لگ گئی سرکار فرمانے 1,24,000 نبیاں دیاں نبوتاں پیمبریاں تے رسالتاں دیاں خشتاں اوہ اس عمارت نبوت جو لگ گئیاں تے سج گئیاں پھر بھی او عمارت نبوت او محل نبوت قصر پیغمبری او ادھورا سی میں مصطفیٰ دا میلاد ہویا ہے او قصر نبوت جڑا ادھورا سی بس پورا ہے اللہ نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سبحان اللہ سبحان اللہ قبلہ میں معافی دینا تقریر میں آتی تو انہوں سنانی ہے اے جڑے بٹھائے جے نا ایک تو آڈے تو تقریباً 100 گنا بہتے نے بہت ہی تقریر میں انہوں سنانی ہے کیونکہ تبلیغ دی لوڑ بھی انہوں ہے حجے بھی نہیں سمجھے تھے انہیں سمجھو سونا آیا ساریاں تو اخیر دے وے پر آیا سب نالو خیر والا بن کے وے ایدہ ترجمہ میں انج کی تے سارے نبیان دے رتبے بجا ساڑھے آقا دیریس نہیں سارے نبیاں دے رتبے بجا بخدا ساڑھے آقا دیریس نہیں او ٹھہرے حبیب خدا بولیے بخدا ساڑھے آقا دیریس نہیں او ٹھہرے حبیب ساڑھے آقا آوے شیطان نہ روبرو توڑ سکتی نہ نیند وضو ساجی قبلہ ادیب ملت بھی ہو اور خود مصنف کتب کثیرہ بھی ہو میں ایجڑا مصرہ کیا ہے نا کہ وضو سرکار دا وضو نیند نہیں توڑ سکتی اللہ دی قسم میری کی جرت میں دین مدینے چکاٹا وعدہ کر سکا اے عالمہ دی دعا لین واسطے کہنے لگا تو آٹے والوں تے ہر گلتے سبحان اللہ ہوندی ہے بخاری شریف دی حدیث نمبر 138 138 نمبر حدیث دا ترجمہ کرن لگا ہے آوے شیطان نہ روبر توڑ سکتی نہ نیند وضو میرے آ کوئی نہیں سکتا گناہ اللہ دی قسمیں ساڑھے آقا دی ریس نہیں میرے آ کوئی نہیں سکتا گناہ بابا جی تواڈے پیچھے نماز پڑھنے والے بندے ہجے بھی نہیں سمجھے کہ میں کی لکھی ہے میں سمجھانا چاہاں گا میری گل دا مطلب ہے تو انہوں حکم خبردار گناہ دے قریب نہ جائیو منو حکم گناہ دے قریب نہ جائیو ایم پی اے تے ایم این اے نو حکم گناہ دے قریب نہ جائیو شاہ جی سرکار نو حکم گناہ دے قریب نہ جائیو سادات نو حکم گناہ دے قریب نہ جائیو اے پگاں والیاں نو حکم دے داڑیاں والیاں نو حکم دے جبیاں کبیاں والیاں نو حکم دے اور خان کاماں دے گدی نشیناں نو حکم دے مصطفیٰ دے مسلح تے کھلو کے نمازہ پڑھان والے
سرکار دے ممبراں تے چڑھ کے اور سونیاں تقریراں تبلیغاں کرن والے عالماں نو حکم ہے گناہ دے قریب نہ جایا جے، ولیاں نو حکم ہے، غوثاں نو حکم ہے، اقطاب نو حکم ہے اب گناہ دے قریب نہ جاؤ، اونچیاں نو حکم ہے، نیویاں نو حکم ہے، تگڑیاں نو حکم ہے، ماڑیاں نو حکم ہے، ادیباں نو حکم ہے، خطیباں نو حکم ہے، شاعراں نو حکم ہے، ساری دنیا دے لوکاں نو حکم ہے خبردار گناہ دے قریب نہ جاؤ، پر گناہ نو حکم ہے رک جا محمد دے قریب نہ جا۔ سبحان اللہ، صدقے جاواں تواڈے تو صدقے جاواں، نیڑے آ کوئی نہیں سکتا گناہ۔ میں کھلو کے داد لین دی کوشش کیتی ہے تسی پھر بھی نہیں بولے سبحان اللہ یار، نیڑے آ کوئی نہیں سکتا گناہ بخدا ساڈے آقا دی ریس نہیں، او تیرے حبیب خدا ساڈے آقا ایک ساڈے جسماں دا وال لبڑے آئے گناہاں دے نال، ایک ساڈے جسماں دا وال لبڑے آئے گناہاں دے نال، تے معصوم عن الخطا۔ صدقے جاواں تواڈے بہت شکریہ، میری حیثیت تو بد کے مینوں داد دتی جے، ساڈے آقا دی ریس نہیں، او تیرے حبیب خدا ساڈے آقا۔ سارے نبیاں نے کیتی ثنا نوری ناری بمدحا سرا، سارے نبیاں نے کیتی ثنا نوری ناری بمدحا سرا، بادشاہوں دے درد گدا بخدا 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 بخدا، اور پھوڑیاں تے ہور طرح بائید ہے، چیلماں تے ساتیاں تے کولخانیاں تے ہور طرح بائید ہے، تو انہوں کسی نے دسیا نہیں اوہ مصطفیٰ دے جشن میلاد جو ہور طرح بائید ہے۔ بادشاہوں دے درد گدا ساڈے آقا، او دے ورگا کوئی آ نہیں سکدا، ونا رتبہ کوئی پا نہیں سکدا۔ بہت شکریہ قبلہ، اللہ تھوڑیاں عزتاں دی حفاظت فرمائے، علماء اہل سنت سادات بہت مہربانی، میری حیثیت تو ود کے مینوں داد دیتی جے، او دے ورگا کوئی آ نہیں سکدا، او دا رتبہ کوئی پا نہیں سکدا، کل مکلی زہیر مقام بخدا ساڈے آقا دی ریس نہیں، او تیرے حبیب خدا سرکار قیامت، سرکار قیامت، دلدار قیامت، سردار قیامت، لجپال قیامت، لجپال قیامت، لجپال قیامت، غمخوار قیامت، غمخوار قیامت، لجپال قیامت، ساقی قیامت، شافع قیامت، کرشی کی آمد، کرشی کی آمد، کرشی کی آمد، عربی کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، تاجدار ختم نبوت۔ آپ پرلے بندیاں دے ہاتھ نہیں کھلوتے، کی گل ہے یار تواڈے گھراں وچ جڑا 3 ٹائم لنگر پکدا ہے او میلاد والے محمد دی نالین دا صدقہ نہیں پکدا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، جڑا بندہ چودھری بن کے آیا ہے تیرے ہاتھ پھلے رہن تینوں 10 باری سلام علیکم، جڑا محمد تک کمی بن کے آیا ہے تاجدار ختم نبوت۔ کیا بات ہے، تاجدار ختم نبوت، سرکار کی آمد، سرکار کی آمد، سرکار کی آمد، سرکار کی آمد، دل پر کی آمد، رہبر کی آمد، سرور کی آمد، نعرہ رسالت۔ آپ احباب تشریف رکھیے، بہت شکریہ، اللہ تو انہوں کدی نیویاں نہ ہون دے وے، ہمیشہ اچھے ہی رہو، بہت مہربانی۔ بھائی
واہ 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 لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک بھیا تشریف رکھیے بہت شکریہ حضرات جے امت آخری ہے تے نبی بھی آخری ہے اور حضرات ساڑھا شرف ہے ساڑھی بہت بڑی عزت ہے کہ ساڑھے تو بعد کوئی نبی دی امت نہیں آنی میرے دوستو اس چیز نو اس گل نو میں ایمیں شرف نہیں آکیا حضور دی حدیث دی بنیاد تے آکیا توجہ کرنا میری جانب علماء کرام دیاں چہریاں دیاں مسکراہٹاں دوبالا ضرور بھی ضرور ہون گیا امام اجل امام احمد ابن حسین البہقی علیہ الرحمہ آپ دی کتاب مستطاب قبلہ بہت شکریہ دلائل النبوہ جڑی میری لائبریری وچ موجود ہے زبران زیران تو بغیر عربی زبان دی کتاب 7 جلدان دی کتاب جلد نمبر 2 صفحہ نمبر پورا 400 اور 401 مسجد اقصی دے اندر سرکار جدوم شب معراج تشریف لے آئے جبریل امین نے اعلان کیتا اے نبیو ہن تک تسی نبیان دے خطبے سنے سن ہن خطیب الانبیاء دی تقریر سنو گے نبیان دا تاجدار آیا مسند خطابت تے جلوہ فرما ہو کہ گیسو لہرا کے مسکرا کے آپ نے خطاب دا آغاز کیتا الحمدللہ الذی ارسلنی رحمت للعالمین وکافت للناس بشیرا ونذیرا وانزل علی الفرقان فیہ تبیان کل شیء وجعل امتی خیر امت اخرجت للناس وجعل امتی امتا وسطا وجعل امتی هم الاولون وهم الاخرون وشرح صدری وفضع عنی وزری ورفع لی ذکری وجعلنی فاتحا وخاتما قبلہ صرفی نحوی ترکیبات غور کرنا چھڑو اور میلاد والے دن چھٹی دے دیا کرو خطیبان کوئی ایسی گل نہیں کوئی زبر زیر اتے تھلے ہو گئی تو میں معافی چاہنا ہوں بولیے سبحان اللہ آمینہ دلال نے خطبہ دیتا مسجد اقصی دے اندر مسند خطابت تے کھڑے ہو کے توجہ کری ذرا حضور کہندے نے اے نبیو تھوڑے وچوں کسے نہیں آکھیا اللہ نے مینوں عزت دیتی کسے نہیں آکھیا اللہ نے مینوں وجاہت دیتی کسے نہیں آکھیا اللہ نے مینوں تمکنت دیتی کسے نہیں آکھیا اللہ نے مینوں حسن و جمال نال نوازیا کسے نہیں آکھیا اللہ نے مینوں مال و منال نال نوازیا کسے نہیں آکھیا اللہ نے مینوں جاہ و جلال نال نوازیا کسے نہیں آکھیا اللہ نے مینوں تیاں دتیاں کسے نہیں آکھیا اللہ نے مینوں فرما بردار پتر دیتے کسے نہیں آکھیا اللہ نے مینوں تابع فرمان بیویاں دیتیاں کسے نہیں آکھیا اللہ نے میرے سر اتے نبوت دا تاج پوایا کسے نہیں آکھیا اللہ نے پیغمبری دی مالا میرے گلے وچ پائی کسے نہیں آکھیا اللہ نے میری جبین اطہر دے اتے رسالت دا صحرا سجایا فرمایا اے انبیاء مرسلین میں اللہ دا شکریہ کنہ لفظان الادا کرا بہت شکریہ قبلہ کیوں دے بس دے رہا میں اللہ دا شکریہ کنہ لفظان الادا کرا رب نے منو سارے جہانہ واسطے رحمت بنا کے گلے آئے سارے جہانہ واسطے رحمت بنا کے گلے آئے فرمایا کافت للناسی بشیرم و نذیرہ اللہ نے ساری انسانیت و آدمیت واسطے منو بشیر بھی بنا کے گلے آئے منو نذیر بھی بنا کے گلے انزل علی الفرقان فیہ تبیان کل شیء اور رب نے میرے قلب سلیم ہوتے میری ذات ہوتے جدے وچ ہر خوش کو ہر چیتے نال یتیم دا مربع کھاویں تینوں حضور چیتے نال ماں نو گتوں پھڑ کے تھلے سٹے تینوں حضور چیتے نال پاپے نو دھکا دیویں تینوں حضور چیتے نال پڑوسی دا دل توڑے تینوں حضور چیتے نال لوکاں دیاں جیباں کٹے تینوں حضور چیتے نال رشوتاں کھاویں تینوں حضور چیتے نال سود دے پیسے ہڑپ کریں تینوں حضور چیتے نال اوے تینوں
مینو حضور چیتے نال ایک حضور نے جنہاں نو اسی کملے پھل دے نہیں اسی سودے نمانے پھل دے نہیں نبیاں دے چھرمٹ وچ کھلو کے نا مینو دیسی زبان چ کہن دیو قبلہ احمد رضا شاہ صاحب نے سریکی زبان بولی مینو آندی نہیں میری مجبوری ہے میری مادری زبان پنجابی ہے ٹھیک پنجابی میرے بزرگ عرب وچوں آئے سن مظفر آباد اتھوں میرے بزرگ آگے پنجاب دے وچ میری مجبوری میں پنجابی بول سکنا سمجھ آئی تاوی سبحان اللہ نہ سمجھ آئی تاوی سبحان اللہ 1,24,000 اور نبیاں دی جنج وچ لاڑا بن کے مصطفیٰ نے کھلو کے سانو یاد کیتا تینوں تے مینوں یاد کیتا حضور فرماندے نے وجعل امتی خیر امت نخرجت للناس اے آدم تو لکے عیسیٰ سارے نبیاں تے رسولاں دی جماعت دے کرو تھوڑیاں امتاں نو سلام محبت پر رب نے جڑی منو امت دیتی او خیر الامم میں کیونکہ میں خیر الانبیاء بنا کے مبعوث کیتا گیا وجعل امتی امتم وسطا رب نے میری امت نے امت وسطا بنایا جے ہمت ہے ہی تے ہن ہاتھ تھلے رکھ کے دکھائیں میری سیدے میں تیرے ہاتھ چکانے نے مصطفیٰ نے فرمایا وجعل امتی ہم الاولون وہم الاخرون اور منو رب نے او امتی دیتے جڑے اولین بھی نے آخرین بھی نے پہلے بھی نے آخری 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 بھی نے اور میرے غلام میرے امتی پہلے بھی نے آخری بھی نے لج پالا کس طرح فرمایا دنیا وچ اخیر تے آئے جنت وچ سب تو پہلے بہت مہربانی شاہ جی زندہ باد بارک اللہ اطال اللہ عمرک شکریہ اطال اللہ عمرک بابا ہاتھ کھڑے کر کے زندہ باد ماشاء اللہ تاجدار ختم نبوت مولانا عاصم چشتی صاحب زندہ باد اچھا بڑا ضروری اعلان ہے ایک بچہ جس کی عمر 10 سال ہے اپنا نام محمد عامر بتاتا ہے چک 135 کے جلوس کے ساتھ آیا ہے تعلق سرگودا سے ہے اگر وہ بچہ اپنا نام سن رہا ہے تو مین گیٹ کے باہر چلا جائے وہاں انتظار ہو رہا ہے بڑی مہربانی لو جی بچہ پہنچ گیا اچھا بچہ پہنچ بڑی مہربانی لاؤ جی نعرہ لاؤ بھائی میرا پیارا نعرہ لگا دیں گے آقا تیری شان کی خاطر دل بھی حاضر جان بھی حاضر آقا تیری شان کی خاطر آقا تیری شان کی خاطر سبحان اللہ میں تو انہوں ایک گل کہنا چاہاں اس تو نہیں کہ میں نے پیرہ نے بلایا ہے اس تو کہ جے حق دی گل اسی بھی نہیں کرنی تے پھر کنے کرنی ہے ایو جے سونے پیران دی قدر کریا کرو اللہ تسی پیر او پسند کر دے او جڑا کہے ساریاں ہی معاف ناراض ہو گئے ہو تسی کہنے لسن دا پولا بنا کے ڈگی دے وچ سٹ چھیتی کر منٹ لا بچیاں نے گنے منگے سن پری بنا کے سٹ وچ تینوں پنجے ہی معاف میں جانا تے رب جانے او جعلی پیر نے اصلی پیر انہاں نو کہندے نے یقین فرماؤ میں کتوں راضی ہویا آپ کی شخصیت نو ویکھ کے آپ کا پیار اور میں 2 تقریراں اگے انہاں دی وساطت نال کر کے گیا تیسری کرن واسطے آیا دوواں چ کہہ کے گیا ایتھے بھی کہنا چاہنا انہاں نو ویکھ کے مینوں اپنے ابا جی قبلہ دی یاد آوندی ہے اور میں اپنے آپ نو انہاں دا پتر سمجھنا اور جتھے بھی یہ آواز مارن گے انشاءاللہ یہ پسینہ منگن گے میرا خون حاضر ہوئے گا علی دے ہو جیاں پتراں نال وفا کرو انشاءاللہ انہاں دا پیار قبر وچ بھی کام آئے گا میدان حشر وچ بھی کام آئے گا سرکار نے مسکرا کے زلفاں لہرا کے بیٹھ جائیں خدا کے لیے بیٹھ جائیں بابا وہ شاہ صاحب کا حکم جے بیٹھ جاؤ بہت شکریہ وہ اعتراض کر رہے ہیں بیٹھ جائیں آپ سرکار کے لیے مہربانی قبلہ شاہ صاحب دا آرڈر جے بیٹھ جاؤ نہیں تھی انہوں نے پھر منوں آرڈر دے دینا جے میں مائک لے کے وچ آ کے جنازے دیاں دعاواں سننیاں شروع کر دینی آجے پھر نہ آکھیو مل کے بولو سرکار کی آمد لجپال کی آمد
تقریر دوبارہ اتھے شروع کر رہے ہیں جتوں سلسلہ منقطع ہویا سی. حضرات گرامی توجہ تے پیار نال سماعت کرنا. مصطفیٰ جان رحمت فرمان لگے, زلفاں لہرا کے فرمان لگے, مسکرا مسکرا کے فرمان لگے, شرح صدری میرے رب نے میرا سینہ کھول دیتا, وَفَدَعَ أَنِّي وِزْرِي میرے رب نے بندے پریشان نے کہنے اسی تے صدی اسی میلاد سنن واسطے اے سرکار تے خطبے سنائی جاندے, مینوں پٹری تے چڑھ لین دے, اے کنڈیاں مار دے دروازیاں دیاں, مینوں ادوں تک باہر نہ جان دئی جدوں تک میں سرکار دا میلاد نہ سنا جاواں. لیکن جس مسند تے بٹھان دیو اس مسند دا تقاضا ہے 2 and 2 make 4 والیاں گلاں نہ سنا کے جائیے, مقصدیت دیاں گلاں کر کے جائیے. صدقے جاواں حضور فرماندے نے رب نے میرا سینہ کھول دیتا, میری پشت تو میرے واسطے بوجھ میرا اتار دیتا. فرمایا وَرَفَعَ لِي ذِکْرِی اور میرا ذکر میرے واسطے بلند کر دیتا. قیامت تک نعرے میرے وجنے نے, قیامت تک میلادیاں محفلاں میرے واسطے سجنیاں نے, قیامت تک لنگر میرے نام تے پکڑے نے, قیامت تک سنتاں نال پیار میریاں نال ہونا ہے, قیامت تک میری محبت دے جام لوکاں نے پیندے تے پلاندے رہنے, قیامت تک خطیباں نے میرے نام دے خطبے دیندیاں رہنے, قیامت تک لوکاں نے میریاں ثنا خانیاں ثنا گستریاں کردیاں رہنے, نغمہ سرائیاں کردیاں رہنے. او لوگوں قیامت تک جلسے میرے ہوندے رہنے نے, قیامت تک نعرے میری عزت و وقار دے لگ دے رہنے نے. صدقے جامع ہن میں جملہ بولن لگا. سرکار فرماندے نے وَجَعَلَنِي فَاتِحًا وَخَاتِمًا, اللہ نے مینوں فاتح بھی بنایا خاتم بھی بنایا. سویرے اگر سمجھ نہ آوے تقریر دی کل نو شاہ صاحب قبلہ دی لائبریری وچ آئی تے انہاں نوں پوچھی فاتح کون ہوندا ہے تے خاتم کون ہوندا ہے. ایتھے دیسی زبان چ مادری پنجابی زبان چ بس قبلہ اتنی گل کہاں گا, فاتح خاتم فاتح خاتم فاتح خاتم این سمجھ لے. سرکار فرماندے نے رب نے میرے تو آغاز بھی کیتا, میرے تے اختتام بھی کیتا, میں ختم کرن والا بھی ہاں, میں پہل کرن والا بھی ہاں. جدوں رب نے مخلوق بنان دا آغاز کیتا تے میرے تو آغاز کیتا, جدوں نبیاں نو بھیج کے اختتام کیتا تے میں آمنہ دے لال تے اختتام کیتا. صدقے جاواں ہن میں تانوں پوچھنا چاہنا, سرکار نے سانو اے چرمٹ انبیاء دا, جنج انبیاء دی, جماعت انبیاء دی, محفل نبیاں تے رسولاں تے مرسلاں دی. سجنا تیرا میرا ذکر کیتا, اسی بھی قسم چکنے اوے کوئی پیو بندی روکے تے پاویں وہابی روکے, اسی کسے کولوں لے کے نہیں کھاندے, اسی کسے نو چھیڑ دے بھی نہیں تے چھوڑ دے بھی نہیں, سانو کوئی نہ چھیڑے. اسی 2-2 4-4 گز دے اہل حدیث کانفرنس دے اشتہاراں تے کدی اعتراض نہیں کیتا, اسی سیرت النبی دے جلسے تے کدی اعتراض کیتا. خبردار ساڈے ملنگا دی محفل میلاد تے اعتراض نہ کریں. اوے ساڈا اپنیاں ماواں نال وعدہ ہے, اوے محمد نے سانو ہر جگہ تے یاد کیتا, اسی نہ خود بھولنا ہے نہ دنیا والیاں نو بھولن دینا ہے. تے میں لکھیا دے دو پیغام جا کر یہ گھر گھر, ان کا میلاد ہوتا رہے گا, ان کا میلاد ہوتا رہے گا, جب تلک جب تلک جب تلک جب تلک جب تلک ان کے زندہ ہے نوکر. ہاتھ چوک کے بول دیو سبحان اللہ, ہاتھ چوک کے قبلہ شادی بول دیو سبحان اللہ, اور پچھے نہ سیداں دیتے اماماں دے تسی بھی بول دیو سبحان اللہ. جب تلک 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 ان کے زندہ ہے نوکر, ہاں ان کا میلاد ہو, جن کی نعتوں پہ مبنی ہے قرآن, جن کا واصف ہے خود رب رحمان, جن کا واصف ہے خود رب رحمان, جن کا واصف ہے خود رب رحمان, جن کے میلاد خواہ ہے پیمبر, ان کا میلاد ہوتا رہے گا, جب تلک جب تلک جب تلک جب تلک جب تلک ان کے زندہ ہے نوکر, ان کا چاہے سارا جہاں روح جائے, دنیا داری بخار چھوٹ جائے, دنیا داری
بخار چھوٹ جائے، ہاں دنیا داری بخار چھوٹ جائے، ہاں دنیا داری بخار چھوٹ جائے۔ سنیوں نے کہا مسکرا کر، عاشقوں نے کہا مسکرا کر، ہن بھی نہ بولے تو تیری اپنی مرضی، تیری چدراہٹ نو سلام علیکم۔ عاشقوں نے کہا مسکرا کر، سنیوں نے کہا مسکرا کر، ساڈا پاویں ککھ نہ رہے ان کا میلاد ہو، جب تلک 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 ان کے زندہ ہے نوکر، ہاں ان کا میلاد۔ اور اللہ اکبر، بادشاہ جی واہ، سبحان اللہ، زندہ باد، بارک اللہ بارک اللہ بارک اللہ، نظر بد سے اللہ محفوظ۔ آمین آمین۔ قبلہ بہت شکریہ، اللہ توڑیاں عزتاں دی حفاظت فرمائے۔ جے کوئی اہل حدیث آیا بیٹھا ہے، جے کوئی دیوبندی آیا بیٹھا ہے، اللہ دی قسم ساڈے دل چ بڑی جگہ ہی، ساڈے دل چ بڑی جگہ ہی۔ اسی بماں والے نہیں، دماں والے ہیں، بروداں والے نہیں، دروداں والے ہیں۔ آ ساڈا پرائے سینے لگ، گندے عقیدے تو توبہ کر۔ تے میں لکھیا ہے کہ چھوڑو فرقے مسلمانوں، آؤ مل کے میلاد ان کا مناؤ، ہاں مل کے میلاد ان کا مناؤ، ہاں مل کے میلاد ان کا مناؤ۔ حسم ہو جائیں جل جل کے کافر، انگریزاں بےایماناں دی ایسی دی تیسی، او یہودیو او عیسائیو نسو اتھوں دڑکی لاؤ، نسو اتھوں۔ حسم ہو جائیں جل جل کے کافر، خاک ہو جائیں جل جل کے کافر، لاکھ ہو جائیں جل جل کے کافر، ان کا میلاد ہوتا رہے جب تلک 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 ان کے زندہ ہے نوکر ان کمی کمی کمی۔ اور قبلہ میں دعویٰ کرن لگا ایس مصرے تے تسی چپ رہ ہی نہیں سکنا، میرا دعویٰ ہے قبلہ۔ اچھا کوئی اعلان کرنا ہے؟ جی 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 اچھا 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 کیا بات ہے، لو میں نعرے والی گل ہی کرن لگا، تھوڑا نعرہ سبحان اللہ، پہلے مینوں گل کر لین دو۔ حضرات ایسی گل کرن لگا تسی چپ رہ ہی نہیں سکنا، سنیو ہم رہیں نہ رہیں ارادہ اپنی نسلوں سے لینا ہے وعدہ، ہم رہے نہ رہے ارادہ اپنے بچوں سے لینا ہے وعدہ، ہاں اپنی نسلوں سے لینا ہے وعدہ، ہاں اپنے بچوں سے لینا ہے وعدہ۔ آپ چکو اینڈ کر کے کرو، عہد کرتے ہیں آؤ یہ مل کر ان کمی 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 صدقے جاما، عہد کرتے ہیں آؤ یہ مل کر، عہد کرتے ہیں آؤ یہ مل کر، عہد کرتے ہیں آؤ یہ مل کر، وعدہ کرنے اسی اپنے بچیاں نو عمران خان تے نواز شریف تے بھٹو خاندان دی محبت نہیں سکھاواں گے، وہ غازی ممتاز قادری دا کردار سناواں گے۔ عہد کرتے ہیں آؤ یہ مل کر ان کا میلاد ہو۔ یہ میں گزارش کرنا چاہتا ہوں، سرکار کے ماننے والے اتنا بڑا جمع گشیر ہے، ہاتھ اٹھا کے لہرا کے میرے نعرے کا جواب دینا ہے تاکہ سرکار کی بارگاہ میں ہماری بھی حاضری لگ جائے۔ نعرہ
باد زندہ باد زندہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 بابا لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ نعرہ بہت شکریہ حضور اچھا واہ واہ کیا بات اور ڈردے کیوں یار لوکاں نو دسو میلاد والے بھی اسی ہیں جہاد والے بھی اسی ہیں لاؤ نعرہ لبیک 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 پتر بہت شکریہ اللہ توڑے پیشنز نو سلامت رکھے اللہ کرے توڑیاں چولیاں کدی خالی نہ ہون توڑے پڑولیاں تے ڈرمہ دا آٹا کدی ختم نہ ہوئے بہت مہربانی قبلہ وقت تھوڑا تے گلنا بوتیاں میں شاہ صاحب دے اشارے دا گرین سگنل دا کیونکہ ساڑیاں محفلیں ریڈ سگنل ہوندہ ہی نہیں نراز تھے نہیں ہو گئے گرین سگنل جدو انہوں نے پیار نل اپنی چشمان اقدس نل اشارہ کر دینے میں تو اڈے کلو اجازت دا خاص گار ہونا ہے لیکن اگر منو او ظہر دی نماز دا بھی وقت چونکہ ہو چکی ہے اگر منو او 3-4 دن تک بھی اشارہ نہ کرن نمازاں پڑھ دے روانگے تے سرکار دی ختم نبوت انشاءاللہ میں بیان کردہ روانگا تو سی دلیلاں گن دے تھک جاؤ گے انشاءاللہ علی دا پتر دلیلاں گناندہ نہیں تھکے گا کیونکہ اسی پیر میرے علی شاہ دے نوکرہ جنہاں نے قلم چک کے سٹیا سی کاغذ دے اتے تے گیا سی قادیان دیا گھنڈیا تحریری تے تقریری مناظریاں دا ویلا ہو گیا ختم سٹ اپنا کرتاس اتے قلم اوہ جے دے قلم نے اپنے آپ خامہ فرسائی کی تھی اوہ جیت جائے گا اوہ جدو مرزے دیا دڑکیاں لگ گئیاں ایک بندے نے قدم چوم کے آکھیا شاہ جی کی پہ کر دیو جیو کاری دیندہ اگو ٹھیٹ ہو گئے سوٹی دیندہ قلم تے پھر کی ہوندہ فرمایا تے پھر کی ہونا سی میرے قلم نے انشاءاللہ لکھنا سی کیونکہ اسی کڑا دعویٰ کولوں کیتا سی جو نانا ابو کئی جا رہے سن اسی اگے پچائی جا رہے بہت مہربانی بہت شکریہ لو پتر توجہ تے پیار نل میری اگلی دلیل سننا سرکار تو بعد کوئی دوجہ نبی نہیں آ سکتا نبی کریم دا فرمانے ذیشان پڑھن لگا طبقات ابن سعد اٹھاؤ ان قتادہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کنت اول الناس فی الخلق وآخرهم فی البعث او کما قال وقت میرے کل تھوڑا گلہ بوتیاں سرکار فرماندے مخلوق وچوں تخلیق دے اعتبار نل پہلا بھی میں آمینہ دلالا اور انبیاء دے قافلے وچوں پیست دے اعتبار نل آخری بھی میں آمینہ دلالا تسی غور نہیں کیتا جشن میلاد منان والیو دیگا پکان والیو چھنڈے لہران والیو چھنڈیاں نل گھرانو سجان والیو اور لوکانو عیدیاں دین والیو جشن میلاد والی عید نو ساریاں عیداں کنک پہلے قبلہ ترمذی شریف دی حدیث تے لوکاں نے عام طور تے سنی ہے سرکاراں کو پوچھیا گیا متا وجبت لگن نبوت سونیا نبوت دا عہدہ کدوں کدہ سنبھالیا جے مصطفیٰ نے زلفاں لہرا کے مسکرا کے فرمایا کنت نبی جنب آدم بین الروح والجسد آدم علیہ السلام روح تے جسم دے درمیان سن میں ادوں بھی نبیاں دا سلطان سا نا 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 ایک میں برکت واسطے حدیث پڑھی ہے میں تے سیرت حلبیہ دی سیر کران آیا امی ساراتہ رضی اللہ عنہ قالا قلت یا رسول اللہ علیہ الصلاة والسلام متا کنت نبی جا فقال لی صلی اللہ علیہ وآلہ وسلم لما خلق اللہ الارض ثم استوى الى السماء فسبہن سبع سماوات وخلق اللہ العرش وکتب على ساق العرش محمد الرسول اللہ خاتم الانبیاء او کما قال جناب میسرہ نے ایک دیاڑے پوچھیا آقا متا کنت نبی یا کدوں کدے نبی بنے ہو کدوں کدے نبی بنے ہو کدوں کدے نبی بنے ہو سرکار قبلہ شاہ جی توڑے قدمہ تے ہاتھ رکھ کے توڑے نہ مقتدیاں تے مریداں نو کہنا چاہنا پنجاب ٹیکسٹ بک
بک بورڈ والیاں نو 15 صدیاں تو بعد پتہ لگ گیا محمد 40 سالاں تو بعد نبی بنے. جن نے ہتھاں چ ہاتھ دے کے بیعت کر کے کلمہ پڑھیا سی صحابی نو نہیں سی پتا مصطفیٰ نے اعلان نبوت 40 سالاں دی عمر وچ کیتا ہے. اور اس سرکار دے صحابہ دا سوال دسدا ہے انہاں دا عقیدہ ہے سی مصطفیٰ نے اعلان نبوت 40 ایئرز دی ایج وچ کیتا ہے لیکن نبی ہن نہیں بنے. نبوت چ رکنی اللہ دی بارگاہ چ حاصل کر چکے نے. پوچھیا گیا حضور متا کنت نبی یا بسم اللہ ارشاد فرماؤ کدوں کدے نبی بنے ہو؟ آمینہ دے چن نے پہلے زلفاں لہرائیاں پھر چہرے تے تبسم رقصاں تے حضور نے مسکرا کے فرمایا سوال سنیو تے جواب سنیو. آقا متا کنت نبی یا کدوں کدے نبی بنے ہو؟ ہن جواب سنیو کدوں کدے نبی بنے ہو؟ سوال کدوں کدے نبی بنے ہو؟ سوال کدوں کدے نبی بنے ہو؟ کدوں کدے نبی بنے ہو؟ جواب کی آیا لما خلق اللہ الارض جب اللہ نے زمین کو تخلیق کیا ثم استوى الى السماء فسواهن سبع سماوات پھر اللہ دی رحمت نے توجہ کی تھی آسمانہ وال ٹوکرے تے ٹوکرا 7 نیلگوں آسمان اوے نیلیاں چادراں تان دیتیاں بغیر کسی سپورٹ تو بڑے 7 آسمان طبق در طبق بنا دیتے. آفرین شے سماوات تو بعد لجپالا پھر کی ہویا فرمایا خلق اللہ العرش پھر اللہ نے عرش نو بنایا. لجپالا پھر کی ہویا سوال کسی نبی کدوں کدے بنے ہو؟ سرکار نے جواب کی دیتا اللہ نے زمین بنائی 7 آسمان بنائے پھر اللہ نے عرش بنایا. لجپالا پھر کی کیتا فرمایا کاتبہ علی ساق العرش اللہ نے اپنے دست قدرت و رحمت دے نال عرش دے ساق تے ایک عبارت لکھی محمد الرسول اللہ خاتم الانبیاء کہ میم ہا میم دال آمینہ دلال محمد مصطفیٰ حبیب کبریا نبی پروردگار بھی ختم نبوت دا تاجدار بھی. بولے نہیں سارے بندے سبحان اللہ. شاہ جی قبلہ اے موضوع بہت لمبا میرا خیال ہے کہ تھوڑے بندے میلاد سنن دا ارادہ رکھ دینے. پڑھ جاواں ماشاءاللہ 15 تو 20 منٹ ماشاءاللہ جی 15 تو 20 منٹ 15 تو 20 منٹ انشاءاللہ کچھ دریا بند کر لیں گے. کوئی ایسی گل نہیں ایزیلی با آسانی بس سہولت توجہ ہے سب دی. اپنی گلاں چھڑ دینے ہیں آمینہ دے چند دی گل شروع کر دینے ہیں. صرف حدیثہ پڑھاں گا نبی پاک دا فرمان خوشبودار سرکار پہلے بھی نہیں تے آخری بھی نہیں. تاریخ ابن اساکر اٹھا کے ویکھو ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال لما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لما خلق اللہ آدم علیہ السلام خبر لآدم بنیہ فجعل یرا فدائل بعدہم علی بعد فرآنی نورا ساتئا فی اسفلہم فقال یا رب من هذا قال هذا ابنک احمد هو الاول وهو الاخر وهو اول شافع. او کما قال حضور فرماندے نے جدوں حضرت آدم علیہ السلام نو اللہ نے پیدا کیتا انہاں دی چشمان نبوت تو حجابات اٹھا دیتے. جناب آدم نے اپنے سارے نبی پتر ویکھے ایک سونا دوجا او دے نالو سونا تیجا او دے نالو سونا چوتھا او دے نالو سونا. سرکار فرماندے نے فرآنی نورن ساتئا فی اسفلہم 1,24,000 اپنے نبی پتر اپنے پیغمبر بیٹے ویکھدیاں سب تو اخیر تے حضرت آدم نو میرا چمک دا دمک دا نور نظر آیا. جناب آدم نے دل ہار دیتا جان وار دیتی اور پوچھیا یا ربی من ہادا پالن والے آئے کون ہے؟ اخیر تے نظر آیا ہے پر دل لے گیا ہے. رب کائنات کے کرم نے مسکرا کے فرمایا ہاذا ابنک احمد اے تیرا بیٹا احمد ہے هو الاول وهو الاخر وهو اول شافع. سب تو پہلا بنایا اے آمینہ دا لال گیا ہے اور انبیاء دے قافلے چ سب تو اخیر تے بھیجیا جان والا اے آمینہ دا لال ہے. قیامت دے دن جدوں برگے حشیش کی طرح مخلوق خدا کپاں دی میدان حشر چ پھرے گی سب تو پہلے جڑا دروازہ شفاعت کھولے گا وہ بھی یہ آمینہ دا لال ہے.
حضرات گرامی پھر اے نورانی نور اللہ پاک جل شانہ نے حضرت آدم علیہ السلام نو پیدا کر کے انہاں دے متھے وچ رکھ دیتا. میں سرکار دا شجرہ پاک پڑھن لگا. میلاد شروع 15 تو 20 منٹ سرکار دا میلاد انشاءاللہ چاس آئے گی. نبی کریم دا نورانی نور جناب آدم علیہ السلام دے وجود دا حصہ بن گیا. جناب آدم پیغمبر تو ان نور چلدا چلدا جناب شیس علیہ السلام تک پہنچیا. جناب شیس علیہ السلام تو ان نور چلدا چلدا جناب انوش تک پہنچیا. جناب انوش تو ان نور چلدا چلدا جناب قینان تک پہنچیا. جناب قینان تو ان نور چلدا چلدا جناب یرد تک پہنچیا. جناب یرد تو ان چلدا چلدا جناب محلائیل تک پہنچیا. جناب محلائیل تو ان نور چلدا چلدا جناب ادریس نبی تک پہنچیا. جناب ادریس نبی تو ان نور چلدا چلدا جناب اخنو تک پہنچیا. جناب اخنو تو ان نور چلدا چلدا جناب متو شلق تک پہنچیا. جناب متو شلق تو ان نور چلدا چلدا جناب لامک تک پہنچیا. جناب لامک تو ان نور چلدا چلدا اللہ دے پیارے نبی کشتی والے پیغمبر حضرت نوح علیہ السلام تک پہنچیا. حضرت جناب نوح علیہ السلام تو ان نور چلدا چلدا جناب سام تک پہنچیا. جناب سام تو ان نور چلدا چلدا جناب ہود نبی تک پہنچیا. جناب ہود علیہ السلام تو ان نور چلدا چلدا جناب شامخ تک پہنچیا. جناب شامخ تو ان نور چلدا چلدا جناب قانے تک پہنچیا. جناب قانے تو ان نور چلدا چلدا جناب اشرو تک پہنچیا. جناب اشرو تو ان نور چلدا چلدا جناب نخور تک پہنچیا. جناب نخور تو ان نور چلدا چلدا جناب تاریخ تک پہنچیا. جناب تاریخ تو نور چلدا چلدا جس نبی دا نام ہر نماز وچ اسی لینے نبیاں دے دادا معمار کعبہ حضرت ابراہیم علیہ السلام تک پہنچیا. جناب ابراہیم پیغمبر تو نور چلدا چلدا شہزادہ اسماعیل تک پہنچیا. حضرت اسماعیل علیہ السلام تو نور چلدا چلدا جناب کیزار تک پہنچیا. جناب کیزار تو نور چلدا چلدا جناب نبت تک پہنچیا. جناب نبت تو نور چلدا چلدا جناب حمیسہ تک پہنچیا. جناب حمیسہ تو نور چلدا چلدا جناب سالو تک پہنچیا. جناب سالو تو نور چلدا چلدا جناب صالح تک پہنچیا. جناب صالح تو نور چلدا چلدا جناب اشہب تک پہنچیا. جناب اشہب تو نور چلدا چلدا جناب عدد تک پہنچیا. جناب عدد تو نور چلدا چلدا جناب عدنان تک پہنچیا. جناب عدنان تو نور چلدا چلدا جناب معد تک پہنچیا. جناب معد تو نور چلدا چلدا جناب نزار تک پہنچیا. جناب نزار تو نور چلدا چلدا جناب مزر تک پہنچیا. جناب مزر تو نور چلدا چلدا جناب الیاس تک پہنچیا. جناب الیاس تو نور چلدا چلدا جناب مدرکہ تک پہنچیا. جناب مدرکہ تو نور چلدا چلدا جناب خزیمہ تک پہنچیا. جناب خزیمہ تو نور چلدا چلدا بابا کنانہ تک پہنچیا. بابا کنانہ تو نور چلدا چلدا مالک بن کنانہ تک پہنچیا. مالک بن کنانہ تو نور چلدا چلدا جناب نظر تک پہنچیا. جناب نظر تو نور چلدا چلدا جناب مالک بن نظر تک پہنچیا. مالک بن نظر تو نور چلدا چلدا جناب فہر تک پہنچیا. جناب فہر تو نور چلدا چلدا جناب غالب تک پہنچیا. جناب غالب تو نور چلدا چلدا جناب لؤئی تک پہنچیا. جناب لؤئی تو نور چلدا چلدا جناب مرہ تک پہنچیا. جناب مرہ تو نور چلدا چلدا جناب کلاب تک پہنچیا. جناب کلاب تو نور چلدا چلدا جناب قصی تک پہنچیا. جناب قصی تو نور چلدا چلدا بسم اللہ فتح مناف تک پہنچیا. اوے چپ نہیں رہنا، خاموشی مار ڈالے گی، خاموشی مار ڈالے گی. جس نے میلاد مصطفیٰ وچ اوے پوڑیاں والے سٹائل وچ منہ بنا کے نہیں بیٹھا اور اے نور چلدا چلدا عبد مناف دے وجود وچ اوے چوریاں کٹ کٹ کے مخلوق کے خدا نو کھوان والے سیداں دے دادا ابو حضرت ہاشم تک پہنچیا. ہاشم تو اے نور چلدا چلدا جناب کعبے دے کنجی بردار مکے دے سرداراں دے سردار جناب عبد المطلب تک پہنچیا. او بابا عبد المطلب تو نور چلدا چلدا جناب شہزادہ عبداللہ صبیح و کریم تک پہنچیا. عبداللہ پاک دے وجود وچوں نور اما آمنہ دے وجود وچ آیا. اما آمنہ دے شکم پر نور وچوں اے نور 12 ربیع الاول دے تڑکے بے کساں دا کس بن کے بے بساں دا بس بن کے بے چاریاں دا چارہ بن کے اساں گناہگاراں دا سہارا بن کے دنیائے ہست و بود وچ رونق افراز آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، مرحبا مرحبا.
زندہ باد. صدقے جاواں میرے دوستو نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ دی ولادت با سعادت دیاں پر نور گھڑیاں آ گئیاں. بیٹے توجہ کرنا چونکہ اج سرکار کائنات دی ولادت دا دن ہے، اس واسطے میں اس دن دی فضیلت بیان کرنا چاہواں گا. جڑی رات گزری ہے علامہ یوسف بن اسماعیل نبہانی الانوار المحمدیہ وچ رقم تراز نے بسم اللہ بہت شکریہ لکھ دے نے لیلۃ القدر بے مثال رات لا جواب رات اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے، فرشتے اتردے نے، بڑی با کمال رات فضیلتاں والی رات. پر جدوں لیلہ میلاد مصطفیٰ دی گل چھڑے گے پھر لیلۃ القدر دا مقابلہ نہیں ہو سکدا، کیونکہ حضور نبی کریم دے میلاد والی رات دی شان ہی نرالی ہے. کہندے نے لیلۃ میلاد النبی افضل من لیلۃ القدر. اور جدوں حضور دے شب ولادت دی گل چھڑے گی پھر لیلۃ القدر تو شب میلاد مصطفیٰ نو افضل مننا پائے گا، کیونکہ شب قدر وچ قرآن آیا، شب میلاد مصطفیٰ وچ صاحب قرآن آیا، محبوب رحمان آیا، 1,24,000 نبیاں دا سلطان آیا. سرکار قیامت، دلدار قیامت، لجپال قیامت. علماء دے ہاتھ کھلونے چاہیے نے، کیونکہ انہاں نوں تے اتوں دی ہو کے ملدا ہے نا، سانوں تے ڈائریکٹ مصطفیٰ دا لنگر پہنچدا ہے، سانوں تے ڈائریکٹ حضور دے مصلی دا صدقہ، سرکار دے منبر دا صدقہ ملدا ہے. قبلہ بہت شکریہ، ناراضگی معاف، اگر گستاخی سمجھو تے پتر سمجھ کے معاف کر دیو. سرکار قیامت ہاتھ کھڑے کر کے، دلدار قیامت، دل پر کی آمد، سرور کی آمد. قبلہ ہاتھ کھڑے کر کے بہت شکریہ، ناراض نہیں ہونا. دل پر کی آمد، سرور کی آمد، سرور کی آمد، شافع کی آمد، ساقی کی آمد. بہت شکریہ. میں لکھے ہیں بے مثل وہ ساعتیں جن میں لوگوں ہمارے نبی کی ولادت ہوئی ہے. بے مثل وہ ساعتیں جن میں لوگوں ہمارے نبی کی ولادت ہوئی ہے. انہی ساعتوں کے تصدق میں سارے زمانے کو حاصل سعادت ہوئی ہے. کہاں میں ظہیری گنہگار بندہ، کہاں اس شہنشاہ کی نعت مبارک. مجھے یہ سعادت جو حاصل ہوئی تو انہی کے کرم کی بدولت ہوئی ہے. آمینہ دلال دی ولادت والیاں کڑیاں آ گئیاں. علامہ محدث ابن جوزی علیہ الرحمہ لکھ دینے بیان المیلاد النبوی دے اندر فرشتیاں دا سردار فرشتیاں دی نوریاں دی جنج لے کے آ گیا. آکے کہندے اظہر یا سید المرسلین، اے مرسلین دیا سردارا آنا جلوہ وکھانا. سارے نہیں بولے بندے یار. لجپالا آ جا جلوہ وکھاؤ نا آؤ نا. اظہر یا رحمت للعالمین، اے رحمت سنسار اپنا ظہور فرماؤ. اظہر یا خاتم النبیین، اے ختم نبوت تاجدار اپنا ظہور فرماؤ. اظہر یا نبی اللہ، اے نبی کردگار آ جاؤ. اظہر یا رسول اللہ، اے رسول پروردگار آ جاؤ. اظہر یا خیر خلق اللہ، اے اللہ دی مخلوق جو بہتر و بہتر، اے اللہ دی مخلوق دے سردار آ جاؤ. اگلا جملہ کلیجے تے ہاتھ رکھی، بول پھامے نہ بول. میں عقیدہ بیان کرنے لگا. جبریل حضور دی بارگاہ چرز کر دے اظہر یا نور من نور اللہ. پتہ چلیا نور من نور اللہ والا عقیدہ اے اج دے سنیاں بریلویاں دا نہیں، محدث ابن جوزی دا بھی ہے. اور اے صرف فرش والیاں دا نہیں، جبریل امین دا بھی.
तेरी चुप तो सुभान अल्लाह। सदके जावा जिब्रील कहंदे इज़हर या मुहम्मद इब्न अब्दुल्लाह बिस्मिल्लाह। लजपाला मैं बिस्मिल्लाह करा अब्दुल्ला दिया शहजादिया तशरीफ ले आवो। फज़हरा रसूलुल्लाह कल बदरिल मुनीर। किबला शाह जी थोड़ी दुआ लेने लगा, थोड़े कदमैन शरीफैन ते हाथ रख के इन्होंने कहने लगा। मुहद्दिस इब्ने जौजी नक्शा खिंचदे ने, कहंदे ने नबी पाक दुनिया ते किंज जाए जिवें हुनेरी रात विच काले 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 बदलां दी चादर चीर के 14वीं रात दा चन्न नमूदार हुंदा है। ते मैं लिखिए दिलां दी दुनिया बदल गई है, हुजूर पुर नूर आ गए। बोलिए सरकार कियाम कियाम दिलदार कियाम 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 दिलदार कियाम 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 रहबर की आमद आमद आमद। दुध पीता जे ना दुध, हुण मलाई खान दा वेला आ गया है। अखां जिन्हें मलड़ियां ने मल लो ते खोल लो। मैं पंजवें गेर च गड्डी मदीना शरीफ वाल पा दी। जेड़ा रह गया बाबा जी, जेड़ा बह गया। मेरे जिम्मे कोई दोष नहीं, मैं सुबक दोष हो के पीरां दे हथ चुम के चला वा। एक बारी मिल के कहने दिलां दी दुनिया बदल गई है, हुजूर पुर नूर। सुबह तैबा में हुई बटता है बाड़ा नूर का, सदका लेने नूर का आया है तारा नूर का। बाग तैबा में सुहाना फूल फूला नूर का, मस्त बूहें बुलबुलें पढ़ती हैं कलमा नूर का, मस्त बूहें बुलबुलें पढ़ती हैं कलमा नूर का। 12वीं के चांद का मुजरंग है सजदा नूर का, 12 बुर्जों से झुका एक एक सितारा नूर का। आई बिदअत छाई जुल्मत रंग बदला नूर का, माह सुन्नत मेरे तलअत ले ले बदला नूर का। तेरे ही माथे रहा है जान सेहरा नूर का, बख्त जागा नूर का चमका सितारा नूर का। मैं गदा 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 हम सब गदा। मैं गदा तू बादशाह भर दे प्याला नूर का, नूर दिंदू ना तेरा दे डाल सदका नूर का। तेरी ही जानिब है पांचों वक्त सजदा नूर का, रुख है किबला नूर का, अब रूह है काबा नूर का। पुष्ट पर ढलका सरे अनवर से शमला नूर का, देखे मूसा दूर से उतरा सहीफा नूर का। ताज वाले ताज वाले ताज वाले राज वाले ताज वाले राज वाले ताज वाले देख कर तेरा इमामा नूर का। सर झुकाते हैं इलाही बोल बाला नूर का, शम्मा दिल मिशकात तनसीना जुजाजा नूर का। तेरी सूरत के लिए आया है सूरा नूर का, मैद से किस दर्जा सुथरा है वो पुतला नूर का। है गले में आज तक कोरा ही कुर्ता नूर का, तेरे आगे खाक पर झुकता है माथा नूर का। नूर ने पाया तेरे सजदे से सीमा नूर का, नूर ने पाया तेरे सजदे से सीमा नूर का। तू है साया नूर का, हर उज़्व टुकड़ा नूर का। साया का साया न होता है न साया नूर का, बस में वहदत में मजा होगा तो बाला नूर का। मिलने शम्मा दूर से जाता है इक्का नूर का, उसके रुख में गाती है हूरें तराना नूर का। कुदरती बीनों में क्या बजता है लहरा नूर का। नारियों का दौर था दिल जल रहा था जल रहा था जल रहा था जल रहा था। नारियों का दौर था दिल जल रहा था नूर का। तुमको देखा हो गया ठंडा कलेजा नूर का। जो गदा देखो लिए जाता है थोड़ा नूर का, जो गदा देखो लिए जाता है थोड़ा नूर का। नूर की सरकार है क्या इसमें थोड़ा नूर का, नूर की सरकार है क्या इसमें थोड़ा नूर का। तेरी नस्ल पाक में है बच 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 बच। तेरी नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का। तू है ऐने नूर तेरा सब घराना नूर
تھا، نور کی سرکار سے پایا تو شالا نور تھا، وہ مبارک تم کو ذوالنورین جوڑا نور کا، اب کہاں وہ تابش کیسا وہ ترکا نور کا، مہر نے چھپ کر کیا خاصات دل کا نور کا، تم مقابل تھے تو پہروں چاند بڑھتا نور کا، تم مقابل تھے تو پہروں چاند بڑھتا نور کا، تم مقابل تھے تو پہروں چاند بڑھتا نور کا، تم سے چھپ کر منہ نکل آیا ذرا سا نور کا، سرمگی آنکھیں بھری میں ہفتے وہ مشکل غزال ہے فضائے دامکہ تک جن کا رمنا نور تھا، چاند جھک جاتا تھی تھر انگلی اٹھاتے مہد میں کیا ہی چلتا تھا اشارہ پر کھلونا نور تھا، ایک سینے تک مشابہ ایک وہاں سے پاؤں تک حسن صرف بینن کے جاموں میں ہے نیمہ نور کا، صاف جبلے پال ہے دونوں کے ملنے سے یہاں خطے تو امی دکھا ہے یہ دوبر کا نور کا، کاف کے سوہا کہن یا ابرو آنکھیں آئین ساتھ کاف حالا آئین ساتھ لکھا ہے چہرہ نور کا، اے رضا یہ احمد نوری کا فیض نور ہے، ہو گئی میری غزل پڑھ کر قصیدہ بہت شکریہ قبلہ بیٹھ پہ میرا ٹائم ہو گیا، کہہ دیو دلان دی دنیا بدل گئی ہے، حضور پر نور آگے کہنا ہے، حضور پر نور، دلان دی دنیا بدل گئی ہے، حضور پر نور آگے نکل گئی، یہ جڑا ہون بھی چوپ رہا میں لاما لے کے جاواں گا، جگ چوسل نکل گئی حضور پر نور، حضور پر نور، اپنے پکاں والے ٹوپیاں والے حضور دے مسلے سے کھلون والے سرکار دا لنگر کھان والیاں دے نام شیر کرن لگا، اور کچھ بھی کریو فاطمہ دے پاپا نال غداری کدے نہ کریو، جنہ دا کھا کے میں ڈہویا زہیر جنہ دے ٹکڑے آتے اولاد بھی میری پل گئی، حضور پر نور، سرکار کی آمد، سرکار کی آمد، لجپال کی آمد، سردار کی آمد، مختار کی آمد، سہنے کی آمد، میٹھے کی آمد، سہنے کی آمد، ماہی کی آمد، ماہی کی آمد، عربی کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، غمخوار کی آمد، تاجدار ختم نبوت، میں آپ تمامی احباب دا انتہائی ممنون ہاں کہ تساں میں گناہگار دے شکستہ جملے بڑی ہی محبت نال ایکسپٹ کیتے اور مینوں میری حیثیت تو ود کے داد دیتی، علل خصوص اے چمک دے دمک دے متھے لے کے جڑے عالم بیٹھے نے انہاں نے تے کمال ٹالرنس دا مظاہرہ بھی کیتا کہ میں مکتب عشق دے طفل دا سبق سنیا، سبحان اللہ والی گل سی، مکتب محبت دے طفل دا سبق سنیا، اور شاہ جی قبلہ دا میں قدمہ تے ہاتھ رکھ کے شکریہ ادا کرنا، میں انہاں دے بیٹیاں دی جگہ تے ہاں، آپ دا بڑا پن قبلہ، آپ دا بڑا پن، آپ ورگے اسی لوگ ہزاران لوکاں نوں روز ملن والے لوگ ہاں، تواڈے ورگے ہیرے کدی کدی لبدے نے، اللہ دی قسم ہے بنا کے انج سٹیج تے بہندے نے جڑی یاد کیتی ہوندی وہ بھی بھلا کے رکھ دیندے نے، کیا بات ہے، انہاں دے نام دا ایک نعرہ لائیے ذرا، اولاد علی، اولاد علی، اولاد علی، اولاد علی، اولاد علی، اولاد علی، علماء اہل سنت، السلام علیکم ورحمۃ اللہ۔ شکر گزار ہیں تمام دوست، ذرا بیٹھ جائیں، جو کھڑے ہیں وہ بیٹھ جائیں، ایک منٹ بڑی مہربانی سنائیں۔
بے شک آمین ماشاءاللہ۔ اچھا بھائی دوستو ماشاءاللہ آپ نے ایک بات سنی ہے اور ایک لمحے میں تھوڑا سا کام کرنا ہے۔ دیکھیے حضور غریبوں یتیموں کے حامی بن کر آئے ہیں۔ میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں جو میرے کسی بھی غم زدہ غمگین پریشان امتی کی حاجت کو پورا کر دے، اس کے غم کو دور کر دے، اس نیت سے کہ اس کو خوشی مل جائے۔